جواب چشتی ہی میں تین یارو یزید دا صحابت معاویہ دا کر دے دفاع چشتی ہی میں تین یارو یزید دا چشتی ہی میں تین یارو یزید دا صحابت معاویہ دا کر دے دفاع حنیف قریشی بھونک ہے ماری حنیف قریشی بھونک ہے ماری اجرت ٹولے بھونک ہے ماری چشتی بندا یزید دا حمایتی کہ چشتی بندا یزید دا حمایتی یزید پلید نال چشتی کو کیا یزید پلید نال ساڈا موقف کی ہے پہلے یہ تو سمجھو کہ یزید پلید نال چشتی کو کیا صحابت معاویہ دا کر دے دفاع یہ مسئلہ مقصود نظم پیش کرنا یا آواز سنانا نہیں گال کو سارے توجہ نہ سنائے امام حسین امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ آپ سرکار دیاں جڑے ویلے ابن زیاد نے آپ کو مجبور کیتا تو آپ نے فرمایا آپ نے ترے شرطاں رکھیاں کہ ترے شرطاں نے وچوں میری ایک شرط منظور کرو لیکن وہ خبیث ایک بھی قبول انہیں نہ کیتی وہ ترے شرطاں کیا ہے حوالہ جات ہی تھیں دیتے ویسے الحمدللہ نہ سادے استاد صاحب قبلہ نے آج تک بغیر حوالہ دے گال کی دے نہ سا کرے سن تقریب تہذیب التہذیب ایک حوالہ دوجا نبراس جڑے تمام مولوی درس نظامی دے وچ پڑھدے پڑھیں دے تریجی کتاب تاریخ تبری انہاں ترے دے وچ لکھیا ہے کہ امام علی مقام آپ نے فرمایا میں کو ترے شرطاں آپ نے فرمایا جن دے وچوں ایک شرط ہے کہ میں کو یزید کول ونجن دیو میں اتھا اون دے ہاتھ دے اوتے ہاتھ رکھتے بیعت کر گنساں ابن زیاد خبیث ہاں میں تیری بیعت نہیں کریں دا ہی کو میں شعر وچ کہنا ہے امام حسین جہاں ترے ہن شرطاں امام حسین جہاں ترے ہن شرطاں ایک ہے بیت یزید دی کردا ایک ہے بیت یزید دی کردا ایک ہے بیت یزید دی کردا تہذیب التہذیب وچ صاف لکھیا نبراس دے وچ ہے صاف لکھیا تاریخ تبری دے وچ صاف لکھیا صحابت معاویہ دا کر دے دفاع چشتی ہی میں دین یارو یزید دا صحابت معاویہ دا کر دے دفاع اور ایک جملہ لکھا ہے اور ساکو آدھن کہ اے یزیدین آپ کو حسینی بڑائی کھڑا نہیں ہون ذرا تقابل کرائے حسینی میں ہوں دن دھی کو سکول چے بھیجی بیٹھے یار بلاؤ دسے نا سبحان اللہ دھی کو سکول چے بھیجی بیٹھے دھی کو کالج چھوڑی بیٹھے چکلے چھوڑی بیٹھے ٹچ موبائل ڈیوائی بیٹھے گھر وچ ٹی وی رکھائی بیٹھے سبحان اللہ سنانا والا حسینی کی حسینی نے صفتہ سنا جڑے اپنے آپ حسینی آدھن کیا حسینی میں کرن دے نعوذ باللہ من ذالک گھر وچ ٹی وی رکھائی بیٹھے گھر وچ کیبل لوائی بیٹھے دھی کو سکول چ بھیجی بیٹھے
اجن حسینی بنیا بیٹھے اجن حسینی بنیا بیٹھے پتہ نہیں یزیدی کیویں ہو سی بھلا یہ تو حسینی یاد ہے پتہ نہیں یزیدی کیویں بن سا پتہ نہیں یزیدی کیویں بن سن بھلا یزید پلید نال چشتی کو کیا چشتی ہی میں تین یارو یزید دا صحابت معاویہ دا کر دے دفاع ہاشمی رب تو اے ہو دعا منگ ہاشمی رب تو اے ہو دعا منگ حضرت صاحب دا سایہ تا منگ ہاشمی رب تو اے ہو دعا منگ چشتی صاحب دا سایہ عطا منگ چشتی صاحب دا سایہ عطا منگ چشتی صاحب دا سایہ عطا منگ انہاں دے نال تے کو مل سی سبھا انہاں دے نال تے کو مل سی سبھا یزید پلید نال چشتی کو کیا چشتی ہی میں تین یارو یزید دا صحابت معاویہ دا کر دے دفاع